اللہ والیاں دے بولو ہن رب کو بہو پیارے رب راضی ہے انہاں تے ایویں دی پیر چوم دے اسی اللہ والیاں دے اور چمر دی ریت ساتوں جبریل نے سکھائی جبریل پیر چومے مدنی کو جا گیا معراج والی راتی رب تعالیٰ نے فرمایا کہ جبریل میرے محبوب دے قدم چوم تے تاں سراکی دا شہر ایسا تسی تے سمجھ دے ہو ماشاءاللہ ہے تسی سراکی ہو تے باقی بھی سمجھ دے الحمدللہ جے خطیب پڑھتا ہے تو سامنے سن دے تے سمجھ دے تاں ہی سنو کہ اگر سانو کی تے ریت دسی ہے چمڑ دی ریت ساتوں جبریل نے سکھائی جبریل پیر چومے مدنی کو جا گیا چمنا دے کر گناہ وجفت ویلا گناہ دے ایویں دی پیر چوم دے اسی اللہ والیاں دے چمنا دے کر گناہ وجفت ویلا گناہ دے ایویں دی پیر چوم دے اسی اللہ والیاں دے اور چمڑا دے شرک ہوندا جبریل کیوں چومیدا جبریل بھول گیا جے خالق جا خود رکھیندا وے جے شرک ہوندا تے جبریل کیوں پیر چوم دے تے مال اللہ نے جبریل بھول گیا تے رب تعالی خود روک دیتا بھی اج نہ کر چمنا دے شرک ہوندا جبریل کیوں چومیدا جبریل بھول گیا جے خالق جا خود رکھیندا چمنا دے کر گناہ وجفت ویلا دعاں دے ایویں دی پیر چوم دے اسی اللہ والیاں اللہ رب العزت کی حمد و ثنا